مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالی گل مقدران دی کی سناوا آنکھیں حلیمہ میں واری جاوا سونا مکھڑا سونی چالے سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے صدیق عمر دی کیا باتیں ملیا جنان نبی دا ذاتی ستے نے اج بھی سونے دے نالے ساری دنیا تو بے مثالے ستے نے اج بھی سونے دے نالے ساری دنیا تو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے ہر قسم دی حمد و ثنا تعریفات تمہیدات اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے بے شمار درود و سلام آقا کائنات امام الانبیاء حبیب خدا امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہیں عزیز سامعین و سامعات دوستو بزرگ و قابل قدر نوجوان ساتھیوں پردے دے اندر بیٹھ کر کے سننے والی میری اسلامی اور روحانی ماں اور بہنوں یہ رسم دنیا ہے کہ جدوں بھی کوئی بھی بندہ اپنی گھر تو باہر نکل دے اپنے شہر تو باہر جان دے محلے تو باہر جان دے ملک تو باہر جان دے تے کسی نہ کسی مقصد دے نال جان دے کوئی بندہ کاروباری نیت دے نال جان دے کوئی بندہ کوئی سودا خریدن واسطے جان دے کوئی بندہ کسی نو ملن واسطے جان دے ہر بندہ گھروں نکل دے یہ سوچ کے نکل دے کہ میں ایک کام کر کے تے پھر واپس آنا تے جدوں کوئی بندہ کسی دوسرے شہر جائے کسی دوست کو جائے کسی رشتہ دار کو جائے کسی مقصد کے تحت جائے تے جے تے او بندہ اگلا عقل مند ہوئے دانا ہوئے اور ضیافت والا ہوئے مہمان نواز ہوئے تے او بندہ پہلے بٹھا کے پانی چھانی پیئے گا کھانا چھانا کھلائے گا پھر اس تو بعد پوچھے گا ہاں بھائی تو آئے ہیں تیرے آن دا مقصد کیا ہے کوئی میرے لائق ہے کوئی حکم ساڑھے واسطے تے دسو او بندہ پھر انہوں اپنا کم دس دے اپنی مجبوری دس دے اپنا معاملہ سنان دے تے پھر او دی مدد کر دیا ہویا او دے معاملے نو آسان کر دے دے یہ عقل مند اور دانا بندے دی گل کر رہے ہیں انج تے نہیں نا کہ باپ اپنے پتر دے کول گئے
تے جا کے کہندا ہے کہ پترا میری واسطے آ معاملہ بن گئے، آ کم پہ گئے، مینوں 1 لاکھ روپے دی ضرورت ہے۔ تے پتر آ کے کہ ابا کھلو جا، پہلے مینوں خوشیاں منا لین دے، پھر تیرا میں کم کرنا۔ پیو پریشان ہے، پتر خوشیاں مناندا رہے، پیو دے آن دا مقصد نہیں سنیا تے خوشیاں منانیاں شروع کر دیتی۔ ہن ایک بندہ اودے کول دا باپ آئے، انہوں آ کے کہندے پترا مینوں 1 لاکھ روپے دی ضرورت ہے، بندہ اودی خدمت کردا ہے، کھواندا پلاندا ہے، تے پھر اسے ٹائم لیا کے باپ دی ہاتھ دے ہتھیلی دے اوتے 1 لاکھ روپیہ رکھ دیندا ہے۔ تے او پتر واسطے باپ دی اہمیت زیادہ، او باپ دی اہمیت نو سمجھ دے تے باپ او تے راضی بھی ہو جاندا ہے۔ ایدے مقابلے دے اندر اگر کوئی بندہ اپنے پتر دے کول جاندا ہے تے پتر نو جا کے کہے کہ پترا مینوں 1 لاکھ روپے دی ضرورت ہے، پتر آکھے کھلو جو مینوں 10 دن پہلا خوشیاں منا لین تو پھر تہاڈا مسئلہ میں سننا۔ باپ دی نظر دے اندر او پتر زیادہ سمجھدار ہے اور باپ اودے تے زیادہ راضی ہے کہ جیڑا بندہ باپ گیا ہے تے اس سے ٹائم باپ دی مجبوری نو حل کیتا ہے، بجائے اس دے کہ باپ دے آن دی خوشی چ 10 دن بندہ خوشیاں مناندا رہے، کم دا پھر کوئی نہیں پڑا۔ نبی کائنات امام الانبیاء جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے روحانی باپ ہیں، روحانی والد دی حیثیت رکھ دے۔ تے نبی پاک علیہ السلام نو اللہ رب العزت نے نبی بنایا، پیغمبر بنایا، رسول بنایا اور ساڈی طرف مبعوث فرمایا۔ ایدہ بھی ایک مقصد ہے، اللہ دے نبی نو ایک مشن دیتا گیا، نبی کائنات نو ایک کم دیتا گیا، اللہ دے نبی علیہ السلام نو ایک مقصد دے تحت اس دنیا دے اندر مبعوث فرمایا گیا۔ اور وہ مقصد کیا ہے، او دا تذکرہ اللہ رب العزت نے قرآن پاک نے اندر بیان فرمائے۔ ذرا توجہ رکھنا، اسی اے ویکھنا ہے نبی کائنات دا مقصد کیا ہے، انہاں دا مشن کیا ہے، انہاں دا ایم کیا ہے اور ساڈا مقصد کی ہے۔ اے انشاءاللہ تعالی میں تسا احباب دے سامنے چند منٹ اس موضوع تے گفتگو کرنی ہے، تے ذرا جاگ دے ہویا میری طرف توجہ رکھیا، جے کوئی بھائی سوئے نا ہون انشاءاللہ میں جگاندے ہی رہنا کرنا انشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا، خالق کائنات نے فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین۔ خالق کائنات دا قرآن فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ کل کہہ دیجئے ھذہ سبیلی، آ رستاؤ، کیڑا رستاؤ جیدہ تذکرہ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر فرمایا ادعو الی اللہ، کہ اللہ دی طرف بلانے والا رستہ ہو، اللہ دی طرف جانے والا رستہ ہو۔ ایک مقصد ہے میرے پاک پیغمبر نو مبعوث کرندہ ہو تاکہ لوگوں نو دسیا جائے سیدھا رستہ کیڑا رستہ ہے، صحیح رستہ کیڑا رستہ ہے، چنگا رستہ کیڑا رستہ ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، صحیح رستے والی موٹر وے کیڑی ہے،
اگر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول کوئی بندہ آیا ہو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے انہوں ایک پیغام دیتا ہو فرمایا ادعو الی اللہ اللہ دے رستے کی طرف جانا ہے اللہ دے دسے ہوئے رستے سے چلنا ہے اللہ اکبر اللہ اللہ اگر کوئی بندہ میرے پاک پیغمبر دے کول آیا ہو محبوبہ سونیا میرے کل اولاد کوئی نہیں میرے کل بیٹا کوئی نہیں میرے کل بیٹی کوئی نہیں اللہ دے نبی کی دسو نہ کی کراؤں اللہ دے نبی نے اے نہیں آکھیا آنا میں تین بیٹی دے دینا واؤ آنا میں تین بیٹا دے دینا واؤ بلکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ادعو الی اللہ اللہ دے رستے کی طرف چلو نہ اللہ دے کولوں جا کے منگو نہ کیوں فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ اکبر اللہ تام واسطے اللہ دے کولوں منگنائی کیونکہ بیٹیاں دین والا بھی اللہ بیٹی دین والا بھی اللہ کسی انسان دا ایک کم نہیں کہ اولادہ دے چھٹے کسی واسطے اتنا آسان نہیں اللہ اکبر اللہ ترجمہ سرن کر لو دیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا دیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا قرآن واقعات دسے کھول کھولنے سارے اختیار میرے اللہ کھولنے اج بندے یا تو رب ولو نہ توڑیا جن تیرا ایک جوڑ جوڑیا اج بندے یا تو رب ولو نہ توڑیا جن تیرا ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے فرمایا ادعو الی اللہ اللہ کی طرف جاؤ گے تو سیدھے رستے تے چلو گے اگر اللہ کے رستے نو چھوڑو گے پھر سیدھا رستہ نہیں بلکہ گمراہی والا رستہ ہوئے گا اگر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول کوئی بندہ آ کے اے آکھے نہ ہو اللہ دے نبی جی غربت پڑی ہے اللہ دے نبی جی فاقے چل دینے پہ اللہ دے نبی نے اے نہیں آکھے آنا میرے کول بڑے بڑے خزانے نے میں اپنے خزانے دے اندروں تینوں عطا کر چھڑنا ماؤ آنا میرے بھائی میرے کول بڑیاں دولتاں نہیں میں انہاں دولتاں دے اندروں دے چھڑنا واؤ اے میرے صحابیہ آنا تو پریشان تیرے کول میں مالا مال بیج دینا واؤ تیرے کول میں دولتاں دے انبار لگا دینا واؤ کیونکہ احساس والے سن میرے پاک پیغمبر اس دے باوجود اللہ دے نبی نے اپنے صحابہ کی پیغام دیتا ہو فرمایا قل اقول لكم عندي خزائن الله ولا اعلم الغیب اللہ کے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میرے صحابیوں خزانے دی چابی اللہ دے کولے خزانے میرے کول نہیں اللہ دے کول نہیں اگر میرے پاک پیغمبر دے کول خزانے کھلے نہ ہو تو میرے نبی کٹی بھی جنگاں دے موقعوں دے ہوتے اپنے صحابیوں کو دعوت نہ لیندی اگر میرے نبی دے کول خزانے دیاں چابیاں ہوندیاں تے میرے نبی دے صحابہ کدی بھی مسجد والی جگہ نہ خرید دے اگر میرے نبی علیہ السلام دے کول خزانے دیاں چابیاں ہوندیاں میرے نبی دا کوئی بھی صحابی کدی بھی
فاقے دے نال نہ سوندا ہو، میرے نبی دا کوئی بھی صحابی بھوک دے نال رات نہ گزاردا ہو۔ خزانیاں دا مالک اللہ ہی، دولتاں دا مالک اللہ ہی۔ اگر کوئی بندہ میرے نبی دے کول آئے آ کے آکھے محبوبہ سونیا مینوں عزتاں چاہیدیاں نہیں، مینوں شہرت دے دو لاؤ، محبوب کائنات نے انہوں اے نہیں آکھیا اے میرے صحابیہ آنا عزتاں تے میں ہی عطا کرنا واؤ، آنا دولتاں تے میں ہی عطا کرنا واؤ، بلکہ اللہ دے نبی نے پیغام سنایا فرمایا ادعو الاللہ، اللہ دے کولوں ملے گا جو بھی ملے گا، اللہ دے رستے دیتے چلو ناؤ۔ فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ ہے میرے صحابہ اپنے دلوں دے اندر اپنے ذہن دے اندر اس بات نو بٹھا لو، تھانوں عزت دینی تے اللہ نے دینی ہے، تھانوں شہرت عطا کرنی ہے تے اللہ نے عطا کرنی ہے۔ اللہ اکبر اللہ اللہ، نادان کو اس بات کا بالکل نہیں پتا، وَتُعِزُّ مَن تشاء وَتُذِلُّ مَن تشاء۔ آئے گی آسمان سے اس وقت یہ صدا، وَتُعِزُّ مَن تشاء وَتُذِلُّ مَن تشاء۔ جب تک جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا، وَتُعِزُّ مَن تشاء وَتُذِلُّ مَن تشاء وَتُعِزُّ مَن تشاء وَتُذِلُّ مَن تشاء۔ جھوٹی نوازشات کی بارش فضول ہے، جھوٹی نوازشات کی بارش فضول ہے، ہم کو ذلیل کرنے کی سازش فضول ہے، ہم کو ذلیل کرنے کی سازش فضول ہے۔ آئے گی آسمان سے اس وقت یہ صدا، وَتُعِزُّ مَن تشاء وَتُذِلُّ مَن تشاء۔ اللہ اکبر اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، قل لا اقول لکم خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحى الی، قل هل يستوي الاعمى والبصیر افلا تتفکرون۔ فرمایا کہ عزت ہوئے، دولت ہوئے، اولاد ہوئے، عطا کنے کرنی ہے؟ ایتھے بڑے لوگ تمہانوں دعوے کرن والے ملیں گے، فلاں جگہ تو اولاداں مل دیاں نے، فلاں جگہ تو جناب والا بڑا کچھ مل دے۔ میں کہنا کہ اگر اوتھوں ہی ملدا ہوندا تے ساڈے کول کچھ بھی نہ ہوندا ہے، کیونکہ سانوں تے انہاں دا منکر آکھیا جاندا ہے نا، تے مخالف بندہ تے ہر کوشش کرتا ہے کہ اگلے بندے نو مخالف نو زیر کرن دی۔ الحمدللہ ساڈے کول دولت بھی ہے، شہرت بھی ہے، اور اللہ دے فضل دے نال اہل حدیثاں کول اولاداں بھی ہیں نے، جیڑا کچھ دوسرے کول جا کے منگنے نے اللہ رب العزت سانو ڈائریکٹ ادا کرتے نے۔ اسی اللہ دی ذات دے نال شرک نہیں کرتے، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مشن بھی ہے اسی، اور اس مشن واسطے
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بڑیاں ہی تکلیفاں برداشت کیتیاں نے یہی پیغام دین واسطے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے بڑیاں مصیبتاں دا سامنا کیتا ہے بڑا اذیتاں دا سامنا کیتا ہے توجہ فرمانا ذرا جدوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک ہی بات مکے دے کافراں نوں دسی نا تے انہاں دا رد عمل کی سی اج اسی دسنے ہیں نا تے ساڈے واسطے بھی بڑے مسئلے مسائل کھڑے ہو جاندے نے تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے مکے دے بڑے بڑے کافر جنہاں نے اپنی ہر خواہش واسطے ایک نواں بت رکھیا سی خانہ کعبہ دے اندر 360 بت پے سن جیڑا بندہ جیڑی بھی خواہش لے کے جاندا اپنے بت دے سامنے جا کے رکھدا تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں دا جدوں رد فرمایا تے انہاں دا کو کی معاملہ سی انہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال بجائے اس دے کہ انہاں دی پیروی کر دے اتباع کر دے انہاں مخالفت شروع کر چھڈی ہے حدیث پاک دے اندر آندا ہے میرے اور دوستان دے میرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دی سرزمین دے تے موجود نہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جناب والا کوہ صفا دے تے کھڑے نہیں مکے دے سارے کافراں نوں بلایا مکے والے نوں سارے نوں اکٹھا فرمایا اے مکے دے بڑے بڑے سرداروں ادھر آؤ نظر آؤ میری بات نوں ذرا غور دے نال سن لو اے سارے میرے نبی دے آلے دوالے کھڑے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام چوٹی دے تے کھڑے ہوئے نے تے سارے نوں مخاطب کردے نے آندے نے دسو نظر آؤ تسی مینوں کس طرح دا پایا انہاں نے آکھیا ہے جی تانوں صادق الامین پایا اسی تانوں ہمیشہ سچا پایا اساں تانوں ہمیشہ امانتدار پایا تواڈے ورگا بندہ ساڈے اندر موجود ہی کوئی نہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر میں تانوں اے بات کہا پہاڑ دی دوسری سائیڈ تو ایک لشکر آنے والا ہے اور تواڈے تے حملہ آور ہو جائے گا تسی دسو نا ذرا میری اس بات کو تسلیم کرو گے کہ نہیں کرو گے انہاں کیا محمد صلی اللہ علیہ وسلم جی اساں اج تک تانوں جھوٹ بول دے نہیں ویکھیا پھر اسی تہاڈی گل دا یقین کیوں نہ کریے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر میری ہر بل میری ہر بات نو من دے جے میری ہر گل نو تسلیم کر دے جے پھر اس گل نو میرا من لو نا انہاں کیا کیڑی گل ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا قولوا لا الہ الا اللہ پھر کہہ دیو نا کہ عزتاں دا مالک اللہ ذلتاں دا مالک اللہ جہاناں دا مالک اللہ زمیناں دا مالک اللہ آسماناں دا مالک اللہ انساناں دا مالک اللہ حیواناں دا مالک اللہ ہر چیز دا مالک اللہ اے جڑے بت بنائے نے نا اے کسے کم دے نہیں اے جڑے بت رکھی پھر دے ہو نا اے تہاڈا کچھ نہیں بگاڑ سکدے جڑے اپنے جسم دے اوتے اپنے بت دے جسم دے اوتے بیٹھ کے مکھی نو اڑا نہیں سکدے تہاڈا کی بگاڑن گے تہاڈا کی سدھارن گے اس واسطے اللہ دے سامنے جھک جاؤ نا اللہ دیا عبادتاں کرو نا انہاں نوں جدوں اے پیغام ملیا جدوں اللہ دے نبی نے اے پیغام سنایا کہ ادعو الی اللہ اللہ دی طرف جاؤ نا انہاں سارے دے منہ تھلے نمک جاندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے بکواسات کرنی شروع کر دیندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چاچا ابو لہب جنوں آکھیا جاندے جنہاں دے بارے کئی دوستاں بابے بات کردے نے اے جی جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے سن تے ابو لہب نے خوشیاں منائیاں سن اے اوہی ابو لہب جدوں میرے باپ
پیغمبر علیہ السلام نے تبلیغ دا آغاز فرمایا انہیں آکھا تبت لکا حاذا جمعتنا اے محمد تو ساتھو اس واسطے اکٹھا فرمایا صلی اللہ علیہ وسلم اے محمد تیرے ہاتھ بازو ٹوٹ جان تو تباہ و برباد ہو جائے معاذ اللہ اے میرے پاک پیغمبر علیہ السلام نو گالیاں نکال دینے تے میرے نبی نو برا بلا کے دینے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العزت نے اے وحی دے نال دسیا اللہ رب العزت نے فرمایا اے جیڑیاں گالاں انہیں کڈیاں نے جیڑیاں گلاں انہیں کیتیاں نہیں او تے کوئی بندہ یاد نہیں رکھے گا لیکن میرے بندے ہمیشہ دعا سے بد دعا کرتے رہن گے اللہ نے قرآن بنا کے نازل فرما چھڑیا فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب اور میرے نبی واسطے بد دعا کرن والیا تیرے ہاتھ پیر ٹوٹ جان تو ہی تباہ و برباد ہو جاویں انہیں ظالم نے تھی بس نہیں کی تھی میرے نبی پاک علیہ السلام دیا دو بیٹیاں دا نکاح بلہب دے دو بیٹیاں دے نال ہو چکے مفسرین لکھ دیں جدو نبی پاک علیہ السلام نے احد دی آواز نو بلند فرمایا تبلیغ دا آغاز فرمایا ان ظالم نے اپنے بیٹے انو آکھیا محمدیہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دیا بیٹیاں نو طلاق دے دیو رخصتی ہلے نہیں ہوئی تے جناب والا نکاح ہو چکے رہے ایڈے بیٹیاں نے نبی پاک دیا بیٹیاں نو طلاق دے چھڑیے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے اپنی تبلیغ نو جاری و ساری رکھے آؤ اللہ دے نبی نے اپنے مشن نو جاری و ساری رکھے آؤ ایدے واسطے نبی پاک علیہ السلام نے خاندان والے نشب ابی طالب نے اندر بند کر دیتا گیا اللہ دے نبی علیہ السلام نے تبلیغ دی وجہ تو اللہ دے نبی دے خاندان میں تکلیفاں پہنچائیاں گئیاں اللہ دے نبی نے پھر بھی نواز سے کبھی بد دعا نہیں فرمائی کیونکہ اللہ دے نبی نو اپنا مشن پیارا سی اللہ دے نبی نو اپنا مقصد پیارا سی اللہ دا نبی دے جناب والا ایک پیغام دیندہ تکلیفاں برداشت کر گئے پیا میں تے تو ایک پیغام سنان دی بجائے بزارہ لوگ سجان دیا گلیاں کرنے آؤ وہ یار کدی انہوں میں کھیا جے آج نبی پاک مان لیا تسی کہندے ہو نبی پاک علیہ السلام دی آمد دے اندر خوشیاں منانے آؤ یار کدی کسی نو بھی ایک کہندے سنیا جے آج نبی پاک علیہ السلام دی آمد ہوئی اس واسطے سارے دوستاں باب روزیاں دا اہتمام کرن سارے لوگ مسجداں نو جا کے آباد کرن سارے مسجداں دے اندر آ کے نماز ادا کرن اور میرے نبی علیہ السلام نے فرمایا میرا دل کر دے میں اس بندے دی گھر نو اگ لگا دیواں جڑا نماز دے ٹائم مسجد دے اندر نہیں آندا تو دعوت دینا ہے بازار سجانے ضروری نے گھر دے اندر لیٹاں لگانیاں ضروری نے مسجد دے اندر آنا ضروری کوئی ضروری نہیں ایتھے ویکھو تسی جلوساں دے اندر 12 ربیع الاول گزری ہے نا ایمانداری دے نال دسنا جس طرح اے جڑا رش بازاراں دے اندر جڑی نبی پاک علیہ السلام نے سب تو بری جگہ فرمایا جنہ رش بازاراں دے اندر انہاں کدی مسجداں دے اندر بھی ویکھیا جائے مسجداں دے اندر آ کے کدی کتنے اتنے زیادہ نمازیاں نے نماز ادا کیتی ہوئی ساڈے کول تے جمعہ پڑھن واسطے ٹائم نہیں نکلدا نمازاں تے پھر پیچھے رہ گئی جمعہ بھی ساڈے کولوں ٹائم نہ نہیں پڑھیا جاندا اور نبی پاک علیہ السلام دا مشن دسو نبی پاک علیہ السلام دا مقصد دسو ایک گل ایمانداری نہ دسیا جے دو بندے نے ایک بندہ جدو بھی تسی جناب والا کوئی بھی کم کہندے ہو جیڑا تسی کم کہندے ہو وہ اپنی مرضی دے نال کردا ہے
ہے وہ اپنا دل کرے تے کر لیا نہ کرے تے نہیں کیتا تے جے او دے کول تسی جاندے ہو تے تہاڈی آہو بھگت بڑی کردا ہے جناب والا بڑا کچھ کردا ہے لیکن وچوں کوڑا ہے تہاڈی کسے گل نوں تسلیم نہیں کردا دل کیتا تے من لیا نہ دل کیتا تے نہ منیا اس دے مقابلے دے اندر دوسرا بندہ کہ جیڑا تہاڈی ہر گل نوں مندا ہے کہ جیڑا تہاڈے ہر عمل نوں مندا ہے تہاڈی ہر بات نوں مندا ہے تے جدوں تسی جاندے ہو او تے تہاڈی عزت بھی کردا ہے او وکھری گل ہے بازار نہیں سجاندا گھر نہیں سجاندا دلوں تہاڈے نال ہے دلوں تہاڈی عزت کردا ہے ایمانداری نال دسو تہاڈے واسطے کیڑا بندہ چنگا ہے او جڑا تہاڈا دلوں احترام کردا ہے تے جنہیں تہاڈی گل ہی نہیں مننی سال بعد بازار سجا لے تے سمجھ لیا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بڑی محبت کرنے ہیں یہ کوئی گل ہے اللہ اکبر اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال لگے محبت اس چیز نہ ثابت ہوندی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دے نال اسی اپنے گھراں نوں سجاواں گے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام راضی ہو جان گے کائنات رب دی قسم اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام نوں دولتاں دے نال پیار اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انہاں لیٹاں دے نال پیار ہوندا اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انہاں سجاوٹاں دے نال پیار ہوندا تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینے دے اندر گئے نے بڑے بڑے لوگاں نے اپنے گھراں نوں سجایا بڑیاں بڑیاں بیٹھکاں دا انتظام کیتا بڑیاں سجاوٹاں کیتیاں نے اگر میرے نبی نو انہاں چیزاں دے نال پیار ہوندا تے کائنات رب دی قسم میرا نبی کدی ابو ایوب دے گھر دے اندر نہ جاندا میرا نبی کدی ایوب جڑا مدینے دے اندر سب تو ماڑا ہے اس گھر دے اندر نہ جاندے اللہ اکبر اللہ اللہ مشن سمجھیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مقصد سمجھیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جدے واسطے اللہ دے نبی نے بڑی تکلیفاں برداشت کیتیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام طائف کے اندر گئے لوگاں نو جناب والا دعوتاں دتیاں نے اے لوگو میرے اللہ دی طرف آ جاؤ ادعو اللہ اللہ دی طرف آ جاؤ اللہ نے ایک ملو دیاں عبادتاں شروع کر دیو انہاں دے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے پتھر برسائے نے انہاں دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتھر مار مار کے زخمی کر چھڑے لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کبھی بھی نواز سے بددعا نہیں فرمایا بلکہ اللہ دے نبی نے نواز سے دعا فرمایا نے اللہ انجان نے انہوں ہدایت عطا فرما اللہ انہوں پتہ نہیں میں کون ہوں اللہ انہوں ہدایت عطا فرما اللہ اللہ جیڑے کو لاگے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا لٹون داریا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ کالیاں کھا کے بھی مسکرون داریا اللہ اللہ جیڑے کو لاگے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا لٹون داریا اللہ اللہ کدی منگتا دعا بینک یاراں دے وچ کدی روے کلا جا کے سونا غاراں دے وچ کدی منگتا دعا بینک یاراں دے وچ کدی روے کلا جا کے سونا غاراں دے وچ کتنا احساس کتنا احساس امت دسی پیر لو ساری عمراں رب لو منو داریا اللہ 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 نبی میرے دا حوصلہ کالیاں کھا کے بھی مسکرون
دانیا اللہ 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 اکبر اللہ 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 دے پاک پیغمبر علیہ السلام نے بڑے ہی نرم لہجے دے نال نبی پاک علیہ السلام نے اپنی تبلیغ نو کے چلایا اللہ دے نبی علیہ السلام نے اپنی تبلیغ والا کم جاری رکھیا اپنا مشن جاری رکھیا اللہ دے نبی علیہ السلام نے جناب والا مکے دے اندر کافی عرصے تک 10 سال تک تبلیغ فرمائی اللہ دے نبی علیہ السلام تے تکلیفاں جناب والا بڑیاں آئیاں نے اللہ دے نبی علیہ السلام نو بڑی عظیمتاں دتیاں گئیاں نے اللہ دے نبی مدینے دے اندر آ گئے مدینے دے اندر پہنچے نے اوتھے تبلیغ دا کم جاری ساری اللہ دے نبی نے ہر کسے نو اے دعوت دتی ہے ادعو الی اللہ جتھے میرے نبی نو موقع ملیا اوتھے اللہ دے نبی نے سارے نو سمجھایا اللہ دے نبی قبرستان دے اندر نے اللہ دے نبی نے ویکھیا قبر نکلن دے اندر تھوڑا جا ٹائم باقی ہے اللہ دے نبی نے اوتھے بھی اپنے جناب والا لوگاں نو تبلیغ فرمائی ادعو الی اللہ اللہ دی طرف آ جاؤ اللہ دے رستے نو اپنا لو ادعو الی اللہ اللہ والا رستہ سب تو صحیح رستہ ہے جیڑی موٹر وے اللہ دے قرآن والی لاؤ سب تو بہترین موٹر وے میں اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ السلام تبلیغ کر دینے وہ وقت بھی آیا جب صلح حدیبیہ ہو گیا صلح ہو گئی ہے نبی پاک علیہ السلام دی کافران دے نال اللہ دے نبی نے ویکھیا ہونے انہاں دے نال لڑائی کچھ عرصے تک نہیں ہوئے گی محبوب کائنات علیہ السلام نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جناب والا انہاں نو تبلیغ کرنی شروع کی تھی اللہ دے نبی نے اپنے صحابہ نو اکٹھا فرمایا کہ میرے صحابہ کرام اے میرے جانی سارو ہونے تھے نزدیک تے میں لوگاں نو بڑے تبلیغ کی تھی ہن میرا دل کرتا ہے میں دوسرے حکمراناں تک اپنا پیغام پہنچاواں دوسرے دنیا دیاں بڑیاں ایٹمی طاقتاں تک اپنا پیغام پہنچاواں اللہ دے نبی علیہ السلام نے سب تو پہلے خط کلایا روم دے بادشاہ نو جدا نام کیسر ہے اللہ دے نبی علیہ السلام نے اپنے ایک صحابی نو پلایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے خط لکھوایا اور ایک مہر بنوائی ہے جدے تے اللہ دے نبی علیہ السلام نے سب تو تے اللہ لکھے درمیان دے اندر رسول لکھے نیچے محمد لکھے یعنی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مہر بنوائی ہے اور جناب والا خط لکھ کے اودے تے اپنی مہر لگا دیندے نے اور سب تو پہلے حضرت داہیہ قلبی رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک علیہ السلام دے خوبصورت صحابی نے اتنے خوبصورت نے اکثر حضرت جبرائیل علیہ السلام نبی پاک دے کول حضرت داہیہ قلبی دی شکل دے اندر آیا کر دے اللہ دے نبی نے انہاں نو کلایا روم دے اندر جانا روم دے بادشاہ نو جا کے میرا خط سنانا اللہ دے نبی دا خط کیسر تک پہنچیا روم دے بادشاہ تک پہنچیا اور دے نبی پاک علیہ السلام دا خط پڑھیا اگر تانوں سون تو فرصت مل جائے تے میری گل نو ذرا نوٹ کر لینا جاگ دے ہوئے میری گل نو ذرا سن لینا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا مشن کیا ہے اللہ دے نبی نے روم دے بادشاہ نو خط کلایا کہ میں اللہ دا رسول میں اللہ دا پیغمبر ہوں اللہ او نہیں جنوں تسی رب من دے بلکہ ستا زمین ستا آسمان دا پروردگار اللہ اللہ دے نبی دا خط پڑھ کے روم دے بادشاہ نے اپنے جناب والا کرندیاں نو حکم دیتا جاؤ نا محمد دے صلی اللہ علیہ وسلم دے خاندان دا کوئی بندہ لے آندا جائے حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اس بادشاہ دے سامنے پیش کیتا گیا حضرت ابو سفیان ایک علیحدہ موضوع بڑا مٹھا
موضوع ہے یہ بھی بیان کرا کہ انشاءاللہ میں اختصار دے نال گل سنانی چاہنا حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے جب نبی پاک دیا صفتہ بیان کی تھیاں ایتے جناب والا کو کیا کیا حمد لو کنت عندکو لو کنت عندکو لغسلت قدماؤ لغسلت قدماؤ اگر میں مدینے دے اندر نبی پاک دے کول ہوندا تے میں نبی پاک دے پیراں نو دھوندا میں نبی پاک دی خدمتاں کردا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو راضی کردا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے خط دا نتیجہ ہے اللہ دے پاک پیغمبر دے پیغام دا نتیجہ ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے دوسرا خط شاہ ایران دی طرف کلایا شاہ ایران دے کول خط بھیجیا جدا نام کیسرا ہے کیسرو کسرا کسرا دوسرا نام ہے شاہ ایران دا دے کول نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خط آیا ان ظالم نے خط نو پاڑ کے ٹکڑے ٹکڑے کر دیتا اور ان جسارت کرتے ہویا اپنے جناب والا کرندیاں نو نوکراں نو آکھیا کوئی جا کے نبی پاک نو معاذ اللہ گرفتار کر کے لے آئے اللہ دے نبی دے کونے پیغام آیا اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام جی تو آتا خط نے پھاڑ دیتا ہے سٹ دیتا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ کرے اس ظالم نے بھی اللہ ٹکڑے ٹکڑے کر دے گا اور ظالم بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا اللہ دے نبی دی پشین کوئی سچ ہو جاندی ہے شاہ ایران دا اپنا بچہ ہی قتل کر دیندا ہے اپنا بیٹا ہی مار دیندا ہے تیسرا خط نبی پاک علیہ الصلوۃ والسلام دا شاہ مصر دی طرف کلایا گیا شاہ مصر نے اپنا خط میرے نبی دا خط پڑھیا نا تے بڑا ہی راضی ہو جاندا ہے ان جناب والا ایک لونڈی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھیجی تیری قبطی خاندان دے نال تعلق رکھ دی قبطی خاندان فرعون دا خاندان ہے اس خاندان دی لونڈی نو میرے پاک پیغمبر دے کول کلایا اللہ دے نبی نے اس لونڈی نو آزاد کر کے انہاں نال شادی فرمائی ہے شادی کی تھی نکاح فرمایا جنہ دا نام اما جی ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا ہے انہاں دے بطن دے اندر اللہ نے ایک بیٹا بھی عطا فرمایا جدا نام ابراہیم ہے وہ زندہ نہ رہ سکیا فوت ہو گیا چوتھا خط اللہ دے نبی نے حبشہ دی طرف کلایا حبشہ دی طرف جناب والا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خط بھیجا شاہ حبشہ جی دا نام نجاشی ہے انہیں اللہ دے نبی دا خط پڑھ کے اللہ دے نبی نو نہ بلکہ سلام آکھیا بلکہ مسلمان بھی ہو گیا بلکہ میرے نبی دے خط دا احترام کرتے ہویا اللہ دے نبی دا کلمہ پڑھ کے مسلمان بھی ہو گیا تے اپنی جناب والا کے بیٹی نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف گلایا نکاح واسطے اللہ دے نبی نے انہاں نال بھی نکاح فرمایا حضرات ذی وقار اللہ نے اپنا اللہ کے نبی نے اپنا مشن پورا کرن واسطے ہر جناب والا کوشش فرمائی ہے اللہ دے نبی نے بڑیاں ماراں بھی کھادیاں اللہ دے نبی نے بڑیاں اذیتاں بھی برداشت کیتیاں نے اللہ دے نبی نے بڑے تانو تشریح بھی برداشت کیتے نے لیکن کبھی بھی یہ نہیں آکھیا میں اپنے مشن تو ہٹ جاواں کبھی بھی یہ نہیں آکھیا میں اپنے مشن نو چھوڑ داواں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے خطبہ حجۃ الوداع دے موقع دے اوتے 1.25 لاکھ نبی پاک دے صحابہ کرام موجود نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے سارے دی طرف متوجہ ہو کے فرمایا اے میرے صحابہ کرام مینوں دسو نا ذرا میں اللہ دا دین تواڈے تک پہنچایا کہ نہ پہنچایا میں اللہ دا پیغام تواڈے تک پہنچایا کہ نہ پہنچایا کیڑا پیغام ہے فرمایا ہذہ سبیلی ادعو الی اللہ اللہ کے نبی نے پیغام کا لایا عبادت دی حقدار کوئی ذات ہے تے اللہ دی ذات ہے اگر کسی کو منگنا چاہیے تے اللہ دے کو منگنا چاہیے اے پیغام تواڈے تک پہنچایا کہ نہ پہنچایا پورے دا پورا دین تانوں دسیا کہ نہ دسیا اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے فرمایا اللہ دے نبی جی ہاں کیوں نہیں تسی کیوں نہیں پورے دا پورا
پورا دین تسا ساڈے تک پہنچا چھڑیا ہو۔ اللہ کے نبی نے اس طرح شہادت والی انگلی نو بلند فرمایا اور فرمایا اللہم اشہد اللہم اشہد، اے اللہ گواہیاں بیخ لے، اے اللہ گواہ ہو جاؤ میں تیرا سارا دین نہ تک پہنچا چھڑیا ہو۔ مفسرین لکھ دینے اس تو بعد اس انگلی نو شہادت والی انگلی دا نام دیتا گیا ہو، کیونکہ اللہ کے نبی نے آسمان دی طرف کر گئے تے شہادت والی انگلی دے نال اشارہ فرمایا سی اللہ اکبر اللہ، لیکن وقت گزرتا گیا ہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایک وقت او بھی آیا ان یہودیاں دی رسم و رواج نو توڑن واسطے مکے دی سرزمین دے اوتے بڑے بڑے بت پے ہوئے نے، انہاں دے عجیب و غریب نظریات نے، انہاں دے عجیب و غریب عقائد و رواج نے۔ کوئی جناب والا کسے بت دا پجاری ہے، کوئی کسے بت دے سامنے جاندا ہے۔ اگر رسم و رواج کی طرف چلیے، اپنی بیٹیاں نو زندہ درگور کرنے والے، اپنی بہنوں دے نال نکاح کرنے والے، اپنی نوحاں دے نال نکاح کرنے والے بڑے ہی ظالم نے، اپنی مرضی کریا کر دینے، جو دل چاہتا ہوئے کریا کر دینے۔ نبی کائنات دا مشن ویکھیا جے ذرا، اللہ دے نبی نے خانہ کعبہ دے اندر کھڑا ہو کے سارے اعلان فرمایا اے مکے دے کافروں، اے مکے دے یہودیوں، اے مکے دے مشرکوں، میں اے تاڈے سارے رسم و رواج نو اپنی جتی دے پیراں دے تھلے روند نہ واؤ، میں انہاں نو کچھ نہیں سمجھدا، میرے نزدیک ان رسم و رواجاں دی کوئی اہمیت نہیں، میں انہاں نو جتی دے لوگ دے برابر بھی نہیں سمجھدا۔ اج تو بعد مکے دے اندر قانون لگے گا تے اللہ دا لگے گا۔ اگر اج تو بعد مکے دے اندر کوئی قانون زندہ رہے گا تے اللہ دا قانون زندہ رہے گا، جیڑا ادعو الی اللہ، جیڑا اللہ رب العزت نے ساڈے تک پہنچا ہے، جی طرف نبی پاک علیہ السلام نے آخری وقت تک دعوت دیتی ہے، جنہیں واسطے نبی پاک علیہ السلام نے آخری وقت تک مصیبتوں کو برداشت فرمایا، لیکن وقت گزرتا رہا، کافی عرصے تک یہی قانون چلتے رہے، یہی قوانین زندہ رہے، لیکن وہ بھی وقت آیا فخلف من بعدہم خلف، ایک وقت تو بھی آیا اسی آہستہ آہستہ قانون تو اسلام والے قانوناں تو دور ہوندے گے، اسی وہ قانوناں نو بھول گئے جڑے نبی پاک علیہ السلام نے سانو دسے۔ ایمانداری نہ دسو کتنے ساڈے اتھے جمعے دے اندر دوست احباب بیٹھے نے کہ جڑے ووٹ دین لگیا اے سوچ دے نے کہ اے بندہ نمازی ہے تے اینوں ووٹ دے۔ نبی پاک علیہ السلام تے جان تو بعد خلافت دا حقدار او بندہ سی جڑا سب تو زیادہ پرہیزگار سی تے اللہ نو منن والا سی۔ اسی اپنی چوائساں اپنی مرضی دے مطابق بدل لیاں، اسی دین نو اپنی مرضی دے مطابق کرنا شروع کر دیتا، رستے نکال لے۔ اے جڑے یہودی تے عیسائی نے نا، انہاں نے قرآن پاک نو پڑھ کے نا بڑیاں ترقیاں کیتیاں نے، بڑا کچھ بنا لیا قرآن پاک نو پڑھ کے، بڑیاں جناب والا ایجادات کر لیا قرآن پاک نو پڑھ کے، اور بڑے بڑے یہودیاں نے قرآن نو پڑھ کے اسلام نو قبول کر لیا، نہ کوئی انہوں نے سمجھان والا، نہ کوئی انہوں نے دسن والا، اپنی تحقیق دے سر تے قرآن پاک نو پڑھ لیا۔ تے سادہ کی حال ہے، اسی لوگاں نو منع کرنے ہیں کہ کلے قرآن نہ پڑھیا جے نہیں تے گمراہ ہو جاؤ۔ اسی یہ کہنے ہیں لوگاں نو پیغام دینے ہیں قرآن نہیں پڑھنا، اور اسی قرآن دے نال اتنی محبت کرنے، اللہ دے پیغام دے نال محبت اتنی زیادہ کرنے ہیں کہ لوگاں نے، یہودیاں نے، یہود و نصارہ نے قرآن پاک نو پڑھ کے ترقیاں کر لیاں نے، اسی قرآن پاک نو پڑھ کے مسجدہ نو آباد نہیں کر سکے، مسجدہ نو نمازہ دے ٹائم فل نہیں کر سکتے، جمعے دے ٹائم فل نہیں کر سکے۔ یہ ساری بربادی دا سبب یہی ہے کہ اسی اللہ اور اس دے رسول دے قوانین نو چھوڑیا، اللہ اور اس دے رسول دے پیغامات نو چھوڑیا۔
اسی انہاں چیزاں نو لوگاں دے درمیان عام کیتا جنہاں دی کوئی ویلیو نہیں، جنہاں دی کوئی حیثیت نہیں۔ بازاراں نو سال بعد سجا لواں گے تے اسی پکے مومن بن جاواں گے، ختم درود کروا لواں گے تے اسی پکے مومن بن جاواں گے، قبراں تے جا کے سر نو جھکا لواں گے تے اسی پکے مومن بن جاواں گے، لوگاں دے کولو جا کے بچے من لواں گے، لوگاں دیاں گڈیاں دے ٹائراں نو چم لواں گے، انہاں دے پیراں نو چم لواں گے، اسی پکے مومن بن جاواں گے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے اندر کدی کسی نو یہ نہیں آکھیا کہ مینوں آ کے چمو، میرے پیراں نو چمے، میرے قدماں نو چمو۔ اللہ دے نبی نے ہمیشہ اس بندے دے نال محبت کی تھی جنہ دین نو سمجھیا، جنہ دین تے عمل فرمایا، جنہ نے دین دے نال پیار کیتا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا، آخری بات آ کے کہنے لگا اللہ دے نبی صحابہ کرام اس طرح تشریف فرما لے، مجمع لگے ہوئے، اللہ دے نبی دے صحابہ دے کول آیا، آ کے پوچھن لگا تواڈے وچوں اللہ دا نبی کیڑا ہے؟ صحابہ کرام نے آکھیا یار تو آپ سمجھدار ہے، یہ جڑا سب تو سونا ہے وہی اللہ دا نبی ہے۔ تے صحابہ کرام دی اس بات نو سن کے انہیں جناب والا ویکھیا تے نبی پاک دے سامنے آ کے کھڑا ہو گیا، کہنے لگا واقعی یار اگر اس مجلس دے اندر سب تو کوئی خوبصورت نظر آ رہا ہے تو یہی آ رہا ہے۔ تو صحابہ کرام کہنے لگے یہی اللہ دے نبی نے۔ بیٹھ گیا، اللہ دے نبی نے کہنے لگا میں فلانی جگہ تو آیا، اس جگہ تو آیا جتھوں جی تہاڈی اما جی حلیمہ سن، میں ان تو تشریف لے کے آیا، انہوں نے خاندان والے نے مینوں بھیجے جا کے پتہ کر کے آؤ کہ اگر انہوں نے نبوت دا دعویٰ کیتا ہے تے اگر وہ سچے نے اسی انہاں دی جا کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے ہاں۔ تے اللہ دے نبی نے پوچھن لگا میں پینگو جہا بندہ، میں جھٹکے جے سوال کرنے نے تے جواب دے دیا جے۔ کہنے لگا اللہ دے نبی جی تسی قسم کھا کے گل کہندے ہو کہ تسی واقعی اللہ دے رسول ہو؟ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے آنے والے تے ہن میں ہر سوال دا جواب قسم کھا کے ہی داں گا کیونکہ تینوں قسم تے زیادہ یقین ہے۔ اللہ دے نبی نے قسم اٹھائی کہ میں اللہ دی قسم ہے اللہ دا رسول ہاں۔ اللہ دے نبی نے پوچھن لگا اور کیڑے کیڑے کم نے جڑے تسی دس دے ہو؟ اللہ دے نبی نے فرمایا اقام الصلاۃ و ایتاء الزکاۃ والحج و صوم رمضان۔ پیغمبر کائنات نے فرمایا نماز ادا کی جائے، زکات دی جائے، روزے رکھے جان، حج کیتا جائے، عمرہ کیتا جائے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے پیغام دیتا اے جناب والا اٹھ کے چلے۔ اللہ دے نبی نے کہندے اللہ دے نبی جلدی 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 مینوں جان دیو، میں جا کے کتے مینوں موت نہ آ جائے، میں اپنے دوستاں نوں جا کے دساں۔ اے جناب والا نکلیا۔ دوسری روایت دے اندر یعنی تھوڑی جی وضاحت موجود ہے، صحابہ کرام دسے نے او اللہ دے نبی دے کول چلیا تے جاندیاں جاندیاں اللہ دے نبی نوں کہہ گیا اے اللہ دے نبی جی لبے کعبہ دی قسم ہے نہ اے دے اندر میں کمی کراں گا تے نہ اے دے اندر میں اضافہ کراں گا۔ تے چلن لگا تے اللہ دے نبی نے اپنے صحابہ نوں فرمایا کہ میرے صحابہ اگر کسی نے جنتی بندہ ویکھنا ہے تے اس بندے نوں ویکھ لو۔ تے وہ بندہ صحابہ کرام دسدے نے سواری تے بیٹھا جا رہے، او دے سواری دا ایک پیر کسے کھٹے دے اندر آیا، گر گیا، بندہ دنیا تو چلا گیا، فوت ہو گیا، چوٹ آئی۔ صحابہ کرام اللہ دے نبی دے کول آئے، اللہ دے نبی جی نواں پرونا تے جال تر گیا، فوت ہو گیا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے نصر اپنی گودی دے اندر رکھے۔ صحابہ کرام فرماندے نے کہ اللہ دے نبی نے او دے بلاں تو اللہ دے نبی نے بوسا لیا۔ اللہ دے نبی دے صحابہ نے آکھیا اللہ دے نبی جی تسی دے ہونٹاں تو بوسا لیا؟ اللہ دے نبی نے فرمایا مینوں نظر آ رہا ہے اللہ اینوں جنتی پھل کھلا رہا ہے، جنت دے پھل کھاندا ہے پیا۔ شرط ہے جو نبی پاک نے دسیا او دے تے عمل کیتا جائے، جو نبی پاک نے سمجھایا او دے تے عمل کیتا جائے، جڑا نبی پاک نے رستہ دکھایا او دے تے چلے آ جائے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو صراط مستقیم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم من سائر المسلمین وما توفیقی الا باللہ۔